یاد بہ رہے ہیں تو ہوں ایک منٹ نو پہ باندا وہ مولوی بیٹھا ہی تے یادہ بیٹھا یا اللہ شہادت دی موت دے یا اللہ شہادت دی موت دے کول ایک میراثی بیٹھا ہوتا کہ مولوی صاحب جنگ تے تسا نہیں لینا تے حلوے وچ بم رکھنا کسے بھئی ایک منٹ دی گل رہ گئی ہے اچھا جی ایک ہستی نو خراجی عقیدت پیش کردا پیا تسا مینوں پڑھن نہیں تا ختم نبوت تے اج میں بڑا صحیح گل کنسپٹ بنا کے آیا تے اچھا جی انہاں دی فرمائش آخری اس کے بعد اجازت کہ ایک وقت آسی ایک ہستی نو خراج عقیدت پیش کردا انہاں راتاں وچ او ایو جئی عجب سے آوے ایک وقت آسی انہاں راتاں وچ او ایو جئی عجب سے آوے جن دی آمد عقل دینے تے ایک خطرہ بن کے ایک وقت آسی آخو انشاءاللہ ایک وقت آسی انہاں راتاں